الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ معزز سامعین حضرات، صدر محفل ذوقار علماء کرام حضرت علامہ ڈاکٹر عبدالحفیظ مظہر صاحب، مفتی جماعت حضرت علامہ مفتی کفایت اللہ شاکر صاحب، حضرت علامہ مزمل الدین صاحب ناظم اللہ ضلع سیالکوٹ، اور میرا چان میرا مکھن میاں سہیل صاحب، ادھر میرا چان ادھر بہنا پہ، اور میرے چان ہے نا میرا یار ہے بٹ میاں صاحب میرے دوست نے، اور ملک کلان تو میرے دوست عظیم صاحب علی صاحب اور دوست احباب آئے نے۔ میں دعا کرنا ہے اللہ سب دانوں قبول فرمائے۔ کوٹلی پٹیاں تو میرا چانی یوسف آیا ہے، کئی میں چہرے دیکھ رہے ہیں، کوٹلی برام تو بھائی تارمان زاہد صاحب آئے نے، ادھر ماشاءاللہ تو بھائی ماشاءاللہ میں کنیاں دے تے نام انہوں حفظ نے، ایک بندہ دا تو انہوں دے نام یاد رکھدا جڑا تینوں لوڈ کرائے، یار میں ہاں یار خدا دا نا ہے میں کی لوڈ کرنا ہے، تو بندے پیار لے ہوندے نے، میں محبت نہ ویسے ہی نام لے دینا ہے۔ اللہ اس سب دی حاضری قبول فرمایا۔ جنہیں بیٹھے ہو نا میں دعا کرن لگا تو سارے آمین کہنا ہے۔ اللہ سونیا زندگی دیوی تے عزت والی تے ایمان والی دمیاں، روزی دیوی تے عزت والی تے ایمان والی دمیاں۔ میں نکا ہوں نا بڑیاں بندیاں کو بہندہ رہا ہے، بڑیریاں کو نکا ہوں، چھوٹا ہوں نا بڑیریاں بندیاں کو بہنا، اتائے دی عمر دے بندے کی نا تایا تیرا تایا لطیف، ان دی عمر دے بندے چٹیاں داڑیاں آلیاں کو میں بہنا۔ جدو بندے نو چٹے آ جان نا اپنے ماں باپ نو ویکھیا کرو، چومیا کرو۔ باپ یا ماں ایک دن پوچھے نا کہ پتر تو اینا مینوں کیوں چومنا ہے، تو کیا کر اماں جڑے چٹے آ گئے نے دس دے پہنے کہ تاڑے جڑے پیار نے ساڑے کو تھوڑے دن ایڑے چٹے نے نا۔ اس چیز دا پیغام ہے بچیاں، مگر اسی کم ظرف ہاں، سانو سوچ نہیں، اسی انہاں کو بہندے نہیں، ٹائم نہیں، مگر جنہ ساڑے منڈے فیس بک تے ماں پیو دے مؤدب نے نا، جے کدی اونج ہو جانے ولی ہو جان۔ اب فیس بک تے بڑے کہیں گے میری ماما پاپا کے لیے دعا کریں، تے آپ 5 منٹ نہیں کول بینا، 10 منٹ نہیں بینا۔ ہاں جی جنہیں بیٹھے نا میں نا سر کہنا روز نکے ہوں نا اسی بزرگاں کو میں بہنا، تے انہیں کہا وٹیا گول کیویں ہونے، انہیں کہا ٹھیڈے کھا کے، تے او وڈیاں کول بہن دیاں مینوں دو گل بڑی بزرگ کہندے ہوندے سن۔ ساڈے بزرگ میرے دادا جی ہوندے سن اللہ بخشے، انہاں مینوں سمجھاونا پتر دو چیزاں قبر چ نال جانیاں، تو میں آکھنا بابا جی میں یہو جیاں گلاں کر، ایک تکڑی دا تول دوجا منہ دا بول۔ ہون سمجھ آیا کہ انہاں پوری زندگی دا نچوڑ انہاں 2 لفظاں چ پا دیتا۔ ایک بولو سارے مل کے بولو، 2 چیزاں قبر چ جانیاں، ایک تکڑی دا تول تے دوجا منہ دا، یعنی جدا تول چنگا آیا وہی پار لگنا ہے، جدا بول چنگا آیا وہی پار لگنا۔
साडा तोल भी चंगा नहीं रहा तो साडा बोल भी उच्ची बोलो नहीं गया। वो कौम कितनी बदतरीन है कि जिन्हां दी जबान बाहर मिठी होवे ते घर कौड़ी होवे, बाहर पढ़ी लिखी होवे ते घर अनपढ़ होवे, बाहर अदब वाली होवे ते घर बेअदबी वाली होवे। आंदे ने भट्ठ पवे सोना जिहड़ा कन्नां नूं खाए, वो सोना किसी काम का नहीं जिहड़ा कंन नूं खाए। बीबियां ला के परां सुटदियां मगरों लै तैनूं वज्जे ट्रक दी पेटी सुटदियां ने परां भी मेरा कंन ना लै जी। ते ए जबान ते तलीम ते तहजीब ते ए तमीज चुल्हे पानी है जिहड़ी बाहर वालियां नूं जी जी कराए ते घर वालियां नूं नी नी कराए। कलमा पढ़ के दसो जिन्नी नौजवान नस्ल बाहर जी जी करती है लोगों नूं ते जो घर में बोलते हैं भैन ना बदतमीजी भरा ना बदतमीजी, हत्ता कि घर जिंदियां दे कब्रिस्तान बन गए ने कि नाल दे कमरे च कोई दूसरे की कबर लैन नहीं जाता, एक कमरे तो दूसरे कमरे नहीं बढ़ता। मेरिया गल्लां हुंदियां कौड़ियां ने और इंज वक्खी च वजदियां ने जिवें हुकूमत गरीबां नूं वजी है। हाँ जी सच्ची गल, मैं सीधियां गल्लां करना है। ए जिन्ने बैठे जो मेरे पुत्रों MA पढ़ियो, BA पढ़ियो, FA पढ़ियो, मैट्रिक पढ़ियो, मिडल पढ़ियो। हाँ जी कई 7वीं च भजे ने, कई 5वीं चो, कोई 4थी चों। हाँ जी भज जाते हैं बच्चे नहीं पढ़ते। ये सारे बच्चों नूं मेरा पैगाम है जिमें दुकान ते सारा दिन बीबियां तेनों सताउंदियां ने वी रवि वहावी उत्थे आपी जी आंटी जी करना है ना, इस तरह घर भी जड़ा है ना तेन जिन्ने मर्जी जी सताउन उत्थे भी जी वाला ही सबक रखिया कर। अच्छा भी ईमान ना दसो जी मैं इब्तदा च गल समझाई सलाह मुआशरा ते इहदी लोड़ हैगी है कि नहीं हैगी हर घर च। अच्छा चलो अपने अल्लाह नूं सामने रख के मुंडे मुंडे जेडे मुंडे बैठे नौजवान जेडे आंदे ने मेरे पास तुम हो। देखो ये नवा स्यापा चल पिया परसों का। हाँ जी ये नवा ड्रामा फेसबुक ते चल पिया। तो मैं ना मुंडिया को वादा लैन लगा अज किन्ने बंदे अल्लाह नूं सामने रख के नौजवान वादा कर दे कि घर च मेरे तो ट्रक भी लंघ जे मैं हर रिश्ते नाल जी करके बोला नहीं इंशाअल्लाह कह लेने पहले हाथ चुको हजरा मैंने मुंडिया का पता लगे ना चुको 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 माशाअल्लाह फिर इंशाअल्लाह कवो होना माशाअल्लाह। जे इन्हां चों एक मुंडा भी पक्का रहा ना तो मेरे आउण दा मुल पूरा। मुज़म्मिनुद्दीन साहब एक भी बच्चा अगर घर च जी करन लग पे हर एक नूं जी हाँ जी जिन्ना बेगम नूं जी कहंदे उन्हें इन्ना हर एक नूं जी कवो ना कसमें तुसी वली हो जाओ। उहदा तो ना ही जियां ने रख लिया जी। कईयां ने पूछिए किधर चला मैं जियां लैन चलना उहदा ना ही जी रख लिया। हाँ जी तो मेरे बच्चों इब्तदा च मैं गल समझाती है कि दो चीज़ां कबर च जानिया एक तकड़ी का तोल दूजा मुँह का बोल। हाँ साडा मुँह का बोल भी चंगा नहीं रहा साडा तोल भी चंगा नहीं रहा। साडा कल्चर देख लो कितना इस टाइम जा चुके है। जो सूरत अखलास में पढ़ी है आज मुसलमान फिल्मां ड्रामिया के नाम ते कलमा तौहीद और अपने अकीदे नूं भी भूल चुके हैं। हजूर ने फरमाया कि मेरी उम्मत ना शिरक करेगी ना शिरक करने दी ना जी कोई इजाजत देगी ना शिरक वाले ना तामन करेगी। आज जो पाकिस्तान च मेरे पास तुम हो ये दानिश मरिया है परसों दा। हाँ जी ते ए जनाब उहदे च मूर्तियां दिखाइया गई ने उहदे च बुत दिखाए गए ने और क्या कौम नूं कल्चर पेश किया गया है। किसी मौलवी नूं शैंत नहीं हुई भी कोई एहतजाजी मुजाहरा ही कर लीए चौक च निकल के कुछ नहीं कोई गलबात ही नहीं। ये कोई गल हुंदी मौलवी के खिलाफ तो फेसबुक ते सारे मौलवियां हड़ताल लियांदी होनी सी। जेडे फेसबुक की मुफ्ती ने ना मुंडे इन्होंने ला की होनी सी। साडी जमात के मुंडे जिन्हें अपने मौलवियों के खिलाफ तमाशा करते हैं ना इन्ना कदी ए इस्लाम की बढ़ोतरी वास्ते फेसबुक ते काम करन ते अल्लाह जानदा इनकलाब आ जाए। मगर साडी जमात के जेडे मुंडे ने ना इन्हें आखिर चुकी है बस अपने मौलवियों के खिलाफ एक दूजे की गल ला के ते बस क्लिप बना के चाढ़ी आने ते की तुहानूं फायदा मिल रहा है। कुक्कड़ खेड आई ते अपने सिर पाई करी जन
کوئی کسی نو اثر نہیں. فیس بک انج دا ہی نا جے, میں تمہیں مثال دوا, انج دا ہی نا جے جویں سہریاں کر سانڈو سانڈو کٹھے بہ کے دلوں صاف نہیں نہ ہو سکتے, ایویں آ فیس بک تے لوگ ایک دوجے نال صاف نہیں جی ہو سکتے. کتے نہ کتے کوئی نہ کوئی چونج لڑائی رکھ دے بھی یہ جلیل کرنا. ہاں جی ویکھ لو, سانڈو بھی ایک دوجے دے کوئی نہ کوئی نیواں تھاں وکھاؤندے نے, کہندی میں بےزتی کراواں کسی نہ کسی طریقے. درانیاں جٹھانیاں بھی یہ انتظار چ, پرجائی ننان بھی اس انتظار چ ہوندیاں, کوئی نہ کوئی نیچ تھاں آوے تو میں انہوں کھجل کراں. تے ایہو سکولاں چ ٹیچراں دا حال, ایہو تاجراں دا بازار چال, بولو ایہو نمازیاں دا مسیتاں چال. کوئی نہ کوئی گل مولوی دی پڑھنی جڑی اگلی نماز تے سہیل صاحب نوں دسنی. سچی گل ایہو پورے پاکستان چال. اج کنے بندے وعدہ کردے ہو کہ جنہ اسی یہ جہاد آپس چ ایک دوجے نوں جلیل کرن تے لاؤنے, اینا کدی اسی اسلام تے پاکستان دی عزت واسطے لائیے تے پاکستان دا نام پوری دنیا چ روشن ہوئے گا. تم میرے بچوں کرو گے نا انشاءاللہ. اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون. اینا پاکستان دے اندر میرے پاس تم ہوئے ڈرامے بنان والیاں کی پتا پاکستان کیویں بنیا سی. پاکستان دا کلچر تہذیب تمدن لگ گئے. اللہ جاندا قلم ہوئے سر کلماں ٹوٹیاں, سینے دے وچ بلماں ٹوٹیاں, عزت دی اس ٹہنی نالوں عذرا بانو سلواں ٹوٹیاں. پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا. جیسی اپنی قوم نو مورتیاں وکھاؤنیاں سی تے پھر اے پاکستان بناؤن دا کی مقصد سی. آج تسی ویکھ لیا نا اے پرسوں دا جو کچھ ہو رہا ہے فیس بک تے, نکاح دا مذاق اڑایا گیا ہے, طلاق دا مذاق اڑایا گیا ہے, شاعر میں اللہ دا مذاق اڑایا گیا ہے. اس ڈرامے دے اندر جناب لو میرج نو, پریم نو جناب حقیقت دا روپ دھار کے لوکاں نو اے ذہن سازی کیتی گئی ہے کہ اے عشق مشک سب کچھ جائز ہے, اور طلاق دے کے پھر اس سے نکاح چ گڈی گڈے دا کھیڑ بنا کے لڑکی نو رکھنا, انہاں جی او دی بے وفائی نو پیش کر کے اور پوری دنیا دے تے اسلام دا تماشا بنا کے پیش کیتا گیا. مگر سانو پیش پتہ ہی نہیں کہ اس ڈرامے چ کی ہویا ہے. میں ویکھیا نہیں پلا گوا کے مولوی نے بھی ویکھیا ہے. میں تے جو فیس بک تے کرتوتاں ویکھیاں نے میں او تانوں دس رہا. فیس بک تے جنہ ویکھیا وہ دسن ہے کہ اے پیش کیتے نے کردار. دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے, اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے, جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے, زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل, دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں ہے. کیا تسی اس دنیا چ اسلام دی خدمت کر رہے ہو؟ مسجد بناؤ تو سنسرشپ, جلسہ کراؤ تو سنسرشپ, دین دا پروگرام کو کرو تو سنسرشپ. تے کیا اس ڈرامے تے کوئی سنسرشپ نہیں سی رکھ سکتی؟ ایتے علماء دا بورڈ نہیں سی بن سکتا, ایتے تمام مسالک دے مولویاں نو کھڑا ہو کے تے آواز نہیں سی بلند کر. ایک وکیل عبد الماجد چودھری صاحب میرے دوست, انہاں ریٹ دائر کیتی کہ کسی لڑکی نے کہا جی میں کرنی, تو انہاں نے جناب کیس لڑیا ہے. کسی مولوی نے جرت نہیں ہوئی کہ اس ڈرامے دے خلاف کھڑا ہو جائے. سٹیج تے بڑا توحید کر دیں. اٹھنا ہے جڑے توحید دے ٹھیکیدار مولوی نے, جڑے آندے نے مدنی توحید نہیں بیان کردا, سامنے آنا تے ریٹ دائر کرنا تے کہن جی اس ڈرامے نو بناؤن والے سارے جناب عدالت چ بلائے جان, ادھر رائٹر بھی بلایا جائے, سب پتہ لگے کنا کو منہج تے توحید ہے. صرف سٹیجاں تے اپنے آپ ریٹنگ بنان واسطے جی میں بڑا وڈا توحید بیان کرنے والا. ایتھے آؤ ہم برسرے میدان مسجداں چ نکلو تے آؤ تے عدالتاں تے انہاں دے کیس کریے. ہاں جی تے پتہ لگے بھی توحید دے تے وکالت کنی کو کردا پیا, پتہ لگے نا. بھی کلمہ پڑھ کے دسو بھی جو طلاق ہو جائے تے لڑکی اوتھے آ سکدی پھر ہوئی تے تسی دسو بھی ڈرامے چاہیے کہ نہیں؟ گواہی مل گئی ہے. اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون. میں تے برملا کواں گا, قرآن کہندا ہے
दुनिया दे उत्ते लोगो अल्लाह एक है, उसका कोई दूसरा नहीं गाओ, ओदे वजूद की कोई मिसाल नहीं बना सकता, ओदी सूरत का अक्स कोई नहीं बना सकता। आए ड्रामे दे अंदर घरां च बुत लगा के भी दिखाए गए। अल्लाह जानदा सीधा सीधा तौहीद दी नफी, कल्चर तमद्दन तहजीब दी नफी। अल्लाह जानदा दो कौमी नजरिया पाकिस्तान दा उसकी भी नफी की गई है। वो और तहजीब है और तहजीब है, वो और नजरिया इधर और नजरिया है। अर्ज करना चाह रहा मैं बरमला कवांगा, इस ड्रामे ने बड़े बड़े मुसलमानों दे दिल दिखाए ने, उलमा दे दिल दिखाए ने, अल्लाह वालियां दे दिल दिखा दिते ने, पर कौम नूं नहीं अल्लाह जानदा पता कि ये ड्रामे दे नाम ते इस्लाम दियां किन्नियां हद्दां नूं दागदार कीता है, किन्नियां हद्दां ते उन्होंने मज़ैल फिट कीते ने, पर सानू पता ही असी सुते हैं। कितने लोग उच दिखाया गया है कि उस्ताद ने, सुन लो, बच्चे ने अपनी मां नाल उस्ताद की दोस्ती किवें कराई। देखो उस्ताद की भी तौहीन कराई, उहदे च क्या कि 2 टके की औरत। ये गल किसी मौलवी ने कही होंदी, बीबियां ने धरना दे देना सी, ते जो आंटियां ना लिबरल मोमबत्तियां वालियां उन्हें लाला लाला कर देनी सी। डॉक्टर रियाज साहब मेरा चन लाला लाला कर देनी सी, उन्होंने लोगो जी मौलवियों ने इंज करता जी, मौलवियों इंज कर दिता। कोई बोलो, मैं इन्ना ही कहा सी ना कि जेड़ा नचे वह कंजर हुंदा है, तो मेरे खिलाफ कितना तमाशा किया सी। हाँ जी मौलवी ने कंजर को क्या, और मैं अज ही कहा जी जो दुनिया कही मैं वही कहना है ना, उची बोलो। तो मैं फिर अदालत नूं कहा सी कि सानू कोई लफज दस दो नचन वाले नूं की कहंदे सी, वो कही जावांगे, तुसीं दस दो, साडी पंजाबी ते यही कहिंदे। जेड़ा सच्ची गल करे ना उन्होंने फड़ दें, ते जेड़ा बेहूदा बातां फैलाए, जेड़ा करे, जेड़ा आखे कंज करो कौम नूं, उन्होंने कोई नहीं। हाँ जी हुण मैं क्या है ना, हुण पूरी दुनिया के कई मिर्चां लगनियां कि मौलवी ने एक को क्या भी मौलवी गां होण, ते मौलवी सब तो वड्डे तौहीद दे ठेकेदार ने। अल्लाह दे वास्ते तो कोई नहीं उठे, अल्लाह वास्ते तो कोई नहीं उठे, उठ के कहिंदे भी ये बुत बुत नहीं असीं लगन देने, ते खड़ो जांदे। ते इरादे जिनके पुख्ता हों, नजर जिनकी खुदा पर हो, तला तुम खेज मौजों से वो घबराया नहीं करते। सारे काम सीधे होने मगर नहीं असी, मैं तुहानूं आना आ सियालकोट दे सारे मौलवी एक जगह ते कट्ठे बहा के रोटी खवाओ, ते वो सारे कुल्लो हम सारे ते खर्चा मैं कर देवांगा। नहीं पैना मेरे भाइयों, जदों तक मजहब वाले कट्ठे नहीं होंगे, मुफ्ती साहब गल कर रहे थे, उन्होंने एग्री करना है कि असी अपने अपने इख्तलाफ मटा के ते असी अपनी उम्र नूं गनीमत समझ के इस्लाम ते मुल्क वास्ते कुछ कर जाइए, मगर नहीं कट्ठे होंगे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जदों इमाम अली मुकाम दे नाना पाक नूं मानने वालो, सूरत माइदा तावनु अलल बिर्रि व तक़वा, वला तावनु अलल इस्मि वल उद्वान। अल्लाह पाक दा कुरान कह रहा वे, दुनिया देते मुसलमान भाइयों इमाम लंबिया मानने वालों, अजीजा ने मंजराते आन मेरे वल, सरकारे मदीना सरूक अल वसीना मानने वालों, मेरे मुबरे सादक नबी दा कलमा पढ़ने वालों, अर्ज करना चाह रहा वे, नेकी दे कामां च तावन करना और बुराई दे काम च किसी दा साथ नहीं देना, बुराई दे काम च किसी ना तावन नहीं करना। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आज पाकिस्तान च हालात देख लो ना, अल्लाह वालियां नूं मुश्किलां ने और दुनियादारां नूं वेख ला किन्नियां आजादियां ने। अर्ज करना चाह रहा मैं मुसलमानों, ये शुरू तो काम तुरे आउंदा है, अल्लाह वालियां नूं मुसीबतां नहीं आने, पर सुनो जरा ध्यान नाल। अर्ज करदा जेड़े ड्रामियां ते यकीन रख के रो रहे ने, है जी सारी कौम रो पई है ना जी। ब्रेकिंग न्यूज चलाई गई जी, दानिश की मौत वाकया हो गई। एक मौलवी नूं मैं दुआ कराउंदा भी वेखिया, मुफ्ती साहब अल्लाह को हाल है जी, या अल्लाह उन्हें बख्शी। ये तो तंद नहीं तानी बिगड़ी पई, वो फिल्मी मौत नूं हकीकत का रूप धार दिता।
اللہ جاندا ہے کہ دانش دی موت تے کنا روئے جے تانوں کشمیر دیاں بچیاں دی موت تے یاد نہ رہی تانوں چچنیاں دیاں بچیاں دی موت تے یاد نہ رہی شام دیاں بچیاں دا مرنا تے یاد نہ رہا تانوں دنیا چ KPK دے اندر عوض نور بچی دا قتل تے یاد نہ رہا زینب قتل یاد تے نہ رہا او فلماں ڈرامیاں تے رونے والو بالکل مینوں ترس ہوندا ہے پاکستان دی دنیا دے تے عوام تے کہ جڑی قوم ایک ڈرامے دیتے اجی دانش دی موت تے روے پوری فیس بک پر دے وے اللہ جاندا وے انا للہ و انا الیہ راجعون کتے آندے نے جناب بوٹا گالاں کڈدا وے کتے کوشش شرم آنی چاہیے فیس بک تے کیسا ٹرینڈ پیش کر دے پے جے پوری دنیا نو کی پیغام دے رہے جے کہ مسلماناں دا کردار ایسا ہو گیا وے انا للہ و انا الیہ راجعون الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے جدے کول حیا نہیں گاؤ او دے کول ایمان نہیں گاؤ جس سملی چ حیا نہیں گاؤ وہ سملی چ ایمان نہیں گاؤ جس کالج چ حیا نہیں گاؤ مسا مسا حریم شاہ تو جان چھٹی سندل تو جان چھٹی مسا مسا وزیران دی جان چھٹی اے نواں سیاپا پہ گیا میرے پاس تم ہو یہ نواں سیاپا پہ گیا حالانکہ اسلام دے لفظ دے بھی خلاف لفظ ہے میرے نبی مشکل دے اندر نہیں سیدنا صدیق اکبر بھی مشکل وقت دے اندر نہیں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ پاک دا قرآن اندائی کائنات دے سردار نبی نے ہجرت کر لیے غار دے اندر نبیاں دا سردار بیٹھا ہے تے صدیق اکبر پریشان ہو گئے سونے آگے نے میرے نبی نے فرمایا لا تحزن ان اللہ معنا صدیق پریشان نہ ہو تیرے اور میرے پاس میرا اللہ ہے ہمارا اللہ ہمارے ساتھ اور تم نے کیا کہا ہے میرے پاس تم ہو بھئی یہ کیا تم نے یہ لفظ ایجاد کر دی ہے ناصر مدنی دن رات ہجے ایک سے آپا مقدہ نہیں دوسرا شروع ہو جاندے میں روز انہاں برائیاں دے خلاف جہاد کر رہے روز اگلے دن میں حج دے بولے ہیں جڑا غریباں دا حج مہنگا ہویا ویکھیا میرا چان چھتی چھتی آ جا میں چھتی چل مینوں پتہ ہے سردی ہے بندے نے پیشاب شبائی اندر اللہ جاندا ذرا توجہ میرے وال میرا چان نے کوئی گل نہیں توجہ میرے وال ویکھنا نا میں پہلے لفظ دی نفی کراں بندہ بندے دے بارے نہیں کہہ سکدا کہ تم میرے پاس ہو مینوں کسی دی لوڑ نہیں اے لفظ شرک ہے بندہ لفظ ایک کنے واسطے کہہ سکدا ہے سنیا جی حضرت ابراہیم نبی بیٹھے نے آسمان تو ملک آئے نے کہنے لگے یا خلیل اللہ اچھی کہو سبحان اللہ کہندے نے اللہ دے خلیل مشکل وقت ہے بے ایماناں نے اگ جلا دیتی ہے مگر مولا کریم نے نہیں بھیجیا صرف اسی آئے ہاں مالک دا یار ہے او دا یار ہے تے اسی یار دے یار دی مدد کر آئیے اجازت لے کے آئے ہاں پر بھیجیا نہیں خلیل اللہ نے کیا کہا کہنے لگے کوئی بات نہیں جے نہیں بھیجیا او دی مرضی ہے پر مینوں تہاڈی بھی لوڑ نہیں جدی خاطر جا رہا ہے او مینوں ویکھدا پیا ہے فقل حسبی اللہ میرے پاس تم ہو ہاتھ کھڑے کر کے بولو میرے پاس اونچی بولے ہاتھ کھڑے کرے میرے پاس تم ہو یہ لفظ انہوں نے سمجھا ہے کسی چھوٹا بولے ہے مسلمان دا بنیادی عقیدہ ہے کہ بولو توکل یقین کدے واسطے ہے مشکل وقت میں کسی کا ساتھ ڈھونڈنا ہے تو کس کا ڈھونڈنا ہے دلیل ذرا سنیا جے میرے نبی کریم نے 313 تیار کیتے تے بدر چ کھڑے کرتے کسے کول جتی نہیں
کسی کو تلوار نہیں، کسی کو کرتا نہیں، کسی کو پورے کپڑے تندے نہیں، سارے کھڑے کر کے سجدے پہ کے کیا ہے میرے پاس۔ اللہ نے پھر کی کہا انی معکم جبریل انہوں نے کہیں استغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکات مردفین۔ اے میرے سونے 313 لے کے بھی کیا آئی میرے پاس کون ہے؟ سجدے پہ گئے میرے نبی تے نبیاں دے سردار 313 لے کے بھی کہہ رہے ہیں، بلکہ صدیق اکبر عرض کر دینے نبی پاک دے کندھیاں تو کالی کمری زمین تے گر پئی تے نبی پاک دے یار نے چادر پھڑ کے موڈیاں تے رکھی تے کہنے سونیاں سر اٹھاؤ تہاڈا رب تانوں نہیں کلیاں چھڈے گا۔ اللہ پاک نے کہا جبریل میرے نبی نو کہیں 5000 فرشتہ آ رہا ہے، ہور دی لوڑ ہوئے تے ہور آ رہا ہے تے نال کیا جی انی معکم تہاڈا رب بھی تہاڈے نال ہے، میرے پاس تم ہو۔ یہ لفظ مسلمان بولو کسی کے بارے میں بھی بول سکتا نہیں بول سکتا۔ اللہ جاندا ہے ڈرامے نہیں کنا اسلام دیاں حداں نو ہاتھ پایا، اسلام والے لفظاں نو ہاتھ پایا۔ دلو ابراہیم نبی نے کہا سن لو ذرا دھیان نال، مینوں کسے دی لوڑ نہیں، میرا مالک ناظر قدرت تے رکھن مارن والا ذرا لفظ سنیا جی ابراہیم نبی نے اس چکھا دے سامنے نہ کسی فرشتے دی مدد طلب کیتی ہے، ایاک نعبدو پڑھنا بڑا آسان ہے، وہ دی مدد دا انتظار کرنا بڑا مشکل کم ہے۔ اللہ تو یہ کدی نماز ویکھی ہے؟ ایندی نماز پڑھی ہے تو نماز ہے، اللہ اکبر بندہ پڑھ رہا ہے، ساریاں اپنیاں جو عرضیاں پیش کر رہا ہے، سب کچھ پیش کر کے ہاتھ بننے نے کیا نہیں ماندا، اللہ اکبر لے ہن میں پھر تیرے اگے چکن لگ گئی ہو، سبحان ربی العظیم 3 بار کہہ کے پھر دل میں سکون نہیں نہ ملیا کہ تو آواز نہیں آئی، فضل دے انتظار چے پھر مدڑے منہ اے چودھری ناک نہ لکیر کر دیتی تے جو سجدے پہ آئے تو انہوں کہا اللہ میرے مالک ہون جے کو کسر ہے گئی ہے تے دس دے، جے کو میری آکڑ ہے گئی ہے تے دس دے، جے کو میرے چالے بھی ویل ہے گا تے دس دے، جے میرے حالے بھی ذوق چ کمی تے تامی دس دے۔ وہ بندہ بندے اگے لکیر کڈے تے پرے والے آندے نے یار ہن معاف کر دے، انہوں نے ناک نہ لکیر کر دیتی۔ اللہ دی قسم اینج دی نماز پڑھے نا انہوں خیر پاؤن دی چاس آندی اور تینوں منن دی چاس آ جائے، جدے پھر سجدیوں سر چکدا ہے نا تے پھر وہ دے انتظار چ بہ کے پڑھنا التحیات للہ والسلام، چک کے پھر کہنا کیا میں 6 لکیراں کٹ دیتی ہیں، سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی، 2 بار سجدے پہ کے تے انتظار چ بیٹھا ہے کہ میریاں ساریاں باتاں تیرے واسطے، میرا مال بھی تیرے واسطے، میرا فعل میری قولی فعلی بدنی عبادت تیرے واسطے۔ اللہ دی قسم جدو سلام پھیریں گا نا تے تو نماز دیاں معراج دیاں منزلاں نو پا لویں گا۔ مر ساڈی تے نماز بھی اور طریقے دی ہوندی، بس سلام پھیر کے پجندی کرنا، چلے آؤ دے پیار پا تے دلوں پا، سن کیا بس میرے پاس تم ہو، کیویں سنیا جی جدو یہ یقین ہو جائے کہ میرے پاس تم ہو تو پھر گل کیویں بندی۔ عبداللہ نامی ڈاکو جا رہا سفر دیتے، یہ 4 بندے نہ لٹن والے لے کے جا رہا، میں ڈاکا مارا وا، جی لٹن والے ہوں نا وہ بھی اپنی زبان چاہتے ہیں ہی کام تے چلے، انہوں نے بھی کوئی پوچھتا نا کدھر چلنا، کام تے چلے، ہاں جی وہ بھی اپنا کام سمجھتے۔ اللہ ذرا گل سنیا گئے نا عبداللہ نامی ڈاکو تے کہن لگا یار میں حاگا وا،
ਉਹਨੂੰ ਹੱਗਣ ਆ ਗਿਆ। ਮੁੰਡਿਆਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚ ਕਵਾਂ ਨੂੰ ਵਾਸ਼ਰੂਮ ਆ ਗਿਆ, ਮੁੰਡਿਆਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚ ਕਵਾਂ ਵਾਸ਼ਰੂਮ ਆ ਗਿਆ, ਪੰਜਾਬੀ ਜ਼ਬਾਨ ਚ ਕਵਾਂ ਉਹਨੂੰ ਹੱਗਣ ਆ ਗਿਆ। ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਮੈਂ ਹਾਗਾ ਵਾਂ, ਮੈਂ ਪਿਸ਼ਾਬ ਕਰ ਆਵਾਂ, ਮੈਂ ਵਾਸ਼ਰੂਮ ਚ ਚਲੇ ਜਾਵਾਂ। ਜ਼ਰਾ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ, ਮੈਂ ਠੇਠ ਪੰਜਾਬੀ ਬੋਲਣਾ ਤਾਂ ਕਿ ਮੇਰੇ ਪੰਜਾਬੀ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਇੱਕ ਇੱਕ ਗੱਲ ਸਮਝ ਆਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਵੇ ਗੱਲ ਬੜੀ ਵੱਡੀ ਹੈ, ਜ਼ਰਾ ਸਮਝਿਆ ਜੇ। ਅਬਦੁੱਲਾ ਨਾਮੀ ਡਾਕੂ ਕਹਿੰਦਾ ਹੈ ਮੈਂ ਪਿਸ਼ਾਬ ਕਰ ਆਵਾਂ, ਇਹ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨ ਬੈਠਾ ਹੈ, ਪਿਸ਼ਾਬ ਕਰਦੇ ਨੇ ਨਜ਼ਰ ਮਾਰੀ ਹੈ ਨਾ। ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਮੁੰਡੇ ਵੀ ਪਿਸ਼ਾਬ ਕਰਦੇ ਆ ਲੈਟਰੀਨਾਂ 'ਚ ਨੰਬਰ ਲਿਖੀ ਆਉਂਦੇ ਨਾਮ ਲਿਖੀ ਆਉਂਦੇ ਹੈ ਬੇਹਦਾਇਤੇ ਨਾ ਹੋਣ, ਨਾਲੇ ਉਹ ਕੰਮ ਕਰੀ ਆਉਂਦੇ ਨਾਲੇ ਉਹ ਕੰਮ ਕਰੀ ਆਉਂਦੇ। ਜੇ ਬੱਸ 'ਚ ਬਹਿਣਗੇ ਨਾਲੇ ਸੀਟ ਤੇ ਬਹਿਣਗੇ ਨਾਲੇ ਸੀਟ ਪਾੜੀ ਜਾਣਗੇ, ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਬੱਸ ਦਾ ਪਰਦਾ ਫੜ ਕੇ ਨੱਕ ਪੂੰਜੀ ਜਾਣਗੇ। ਮੈਂ ਵੇਖਿਆ ਹਾਲ ਹੈ ਕੋਈ ਬੱਸ ਦੀਆਂ ਸੀਟਾਂ ਦੇ ਨੰਬਰ ਲਿਖੀ ਜਾਣਗੇ। ਇਹ ਪਿੰਡਾਂ ਵਾਲੇ ਬਾਹਰ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨ ਜਾਣਗੇ, ਇੱਥੇ ਬਹਿਣਗੇ ਉੱਥੇ ਲੱਗ ਲੱਗ ਟਾਂਡੇ ਪੁੱਟੀ ਜਾਣਗੇ, ਸਾਰੇ ਮੱਕੀ ਪੁੱਟੀ ਜਾਣਗੇ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਆਉਂਦਾ ਪੁੱਟੀ ਜਾਣਗੇ। ਮੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਸਿੱਧੀਆਂ, ਇੰਝ ਹੀ ਕਰਦੇ ਨੇ, ਹੱਥ ਨਹੀਂ ਨਾ ਖਿਲਾਉਂਦੇ ਬੰਦਿਆਂ ਦੇ। ਆ ਮਸੀਤੇ ਬਹਿਣਗੇ ਤੇ ਆ ਕਲੀਨ ਦੇ ਧਾਗੇ ਖਿੱਚੀ ਜਾਣ, ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਨਾਸਾਂ 'ਚ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਜੁਜੂ ਕੱਢੀ ਜਾਣ, ਕੋਈ ਕੰਨ 'ਚ ਮਾਰੀ ਜਾਏਗਾ ਹੱਥ ਨਹੀਂ ਖਿਲਾਉਣਾ। ਸੱਚੀ ਗੱਲ, ਇਹ ਗੱਲਾਂ ਹੱਸਣ ਵਾਲੀਆਂ नहीं, गल समझण वाली कि मदनी साहब के लैटरीन च बैठ के बोलो लिखना कोई चंगी गल, बस च बैठ के सीट पाड़नी कोई चंगी गल। एक सहाबी ने सवाल किया असी सोने असी किस तरह के मुसलमान रहीए। आप फरमांदे ने इंदा मुसलमान रवी जिहदे हाथ ते मुसलमान दी जबान ओदी जबान ते हाथ तो दूसरा मुसलमान महफूज हो। साडे वेख लो जो कुछ हो रहा है। चलिया अपने मोबाइल नूं ते गिलाफ चढ़ाए किते इनू स्क्रैच ना पै जे। गिलाफ चढ़ाए ने कि नहीं, इनू की आंदे जे पाउच, पाउच ये नवा ना स्यापा होने का ना किवें लईए पाउच है कोई हाल है। अल्लाह जान ये क्या डांग रचाया हुआ है तुमने कि आज तुम अपने मोबाइलों पे तो स्क्रैच नहीं आने देते और मुसलमान की दीवार पे नया पेंट हो तो तुम उस पे पान की थूक फेंक जाते हो। अपने मोबाइल पे तुम्हें एक स्क्रैच भी पसंद नहीं और मुस्लिम की दीवार पे तुम अपने पान की थूक फेंक जाते हो। कभी फेंकते कि नहीं फेंकते? मैं तो पाकिस्तान में दिन रात ये काम कर रहा हूं कि लोगों को दुनिया में जीना सिखाऊं कि तुम जंगल में नहीं रहते, तुम इंसानों की बस्तियों में रहते हो, तो इंसान बन के रहो, हैवान बन के न रहो। हैवान भी जहां रहता है वो अपनी दुम हिलाकर पहले सफाई करता फिर बैठता है। कुत्ता वेखो खोता वेखो जिथे बवेगा पूछल मारेगा। आ खोता तुसी कई बार वेख्या होगा जिथे पानी बहुत आवे उत्थे पेशाब करदा। मैंने एक बंदा आंदा क्यों, मैं क्यों आंदा मैनू छुट्टा ना पैन। ये साडे जेहड़े नौजवान ने जिथे मर्जी फुटपाथ ते बह के चल भाई, सच्ची गल। अब ड्राइवर बसां दे टायर दे नाल बह जांदे बहिंदे ने, जिथे मर्जी सड़क ते पेशाब करन लग पैंदे। और जानवर भी पेशाब करदे ते पौली चीज वेख के करदा है कि इत्थों छुट्टा नहीं मैनू पैणगी। साडा किरदार देख लो। अल्लाह जानदा एक एक गल समझावांगा। अब्दुल्ला नामी डाकू कहंदा मैनू वाशरूम आ गया, मैं पेशाब करन बह गया ते मेरा ध्यान पिया एक लागे मोडे मुड़ दे विच इहने वेख्या आसमान तो एक परिंदा हुंदा है, एक पानी दा कतरा सुटदा है फिर चोगा सुट जांदा है। अब्दुल्ला नामी आंदा है यार मैं इस मुड़ च वेखना है कौन है जिन्हों पानी दे के जा रहा है। वेख्या ना मुड़ दे अंदर पुराना मुड़ है, ओहदे विच एक शीशनाग सप काला सहाव शीशनाग सप अन्ना है, अजबान मुंह नूं करके बैठा है। उत्तों एक परिंदा आंदा है, पानी दा कतरा ओदे मुंह च पा जांदा है, एक दाना ओदे मुंह च सुट जांदा है। ए अब्दुल्ला नामी डाकू दे दिल दे उत्ते असर हो गया। सुनो की कहंदा पिया है, आंदे ने ओए अब्दुल्ला अज तो बाद डाका नहीं मारना। जेड़ा रब है ना सप्पां नूं दे सकदा है और रब तेनू रोजी क्यों नहीं दे सकदा?
جڑا نہ انیاں سپاں نوں رزق دے سکدا ہے اے دے دل دیاں اکھاں کھل پئیاں کہندا میرے پاس تم ہو میرے مالک مینوں ہن کسے دی لوڑ نہیں اللہ جاندا ہے اکھاں رون لگ پیاں نے اے دے نال دے ڈاکو پوجدے نے او ساڈے سرپنچ صاحب ساڈے گرو صاحب کیوں روئے ہیں کہندے نے یار رو پے میرے دل دی دنیا بدل گئی ہے جڑا رب نہ انیاں سپاں نوں رزق دے سکدا ہے وہ عبداللہ نوں بھی روٹی دے سکدا ہے میرے ویروں اج پاکستان چ غربت کیوں میں ساڈی قوم نے ایک بندے تو امید لائی سی کہندے نے جناب خان آئے گا تبدیلی لائے گا جب آئے گا عمران بنے گا نیا پاکستان نے شیر بنایا سی اور کچھ لفظ بھی ایسے ہوندے نے جڑے بندے نو ذلیل کرا کے رکھ دیندے نے اللہ جاندا ہے اے نہیں بنا سکدے بندے کیونکہ کامل ہستی صرف مصطفیٰ دی ذات سی ہر بندے چ کمی ہو سکدی ہے خدائی لفظ نہیں بول سکدا انسان اساں کیا سی ٹیم گندی بھی ہوئے کپتان چنگا ہوئے تے ترقی مل جائے گی اج ٹیم گندی ہے چلو تاڈے بقول کپتان چنگا ہے دسو نا کیڑیاں سونے دیاں نہراں وگن دیاں تسا اللہ نو ناراض کیتا بندیاں تو امید نہیں رکھی دی امید کدے تو رکھنی ہے اللہ تو امید رکھنی ہے کہ اللہ تبدیلی لے آئے گا اے عبداللہ نامی ڈاکو ہے اے روز لٹدا ہے نہ کوئی جلسہ سنیا نہ مسیتے گیا ہے صرف اللہ جاندا ہے پائی سہیل ایک سپ نو ویکھیا ہے او دے منہ تے آسمان والوں ایک پانی دا قطرہ پرندہ پھینک کے جا رہا ہے ملکے کلاں لیا میرے چنا گل بڑی وڈی ہے ذرا گل سنی دھیان نال کڈی وڈی گل سمجھاون لگا ہے اے جڑے بے روزگار نوجوان بیٹھے نے میرے بچیوں سن لو پریشان نہیں ہونا اللہ روزی دے وے ایمان والی دے وے تھوڑا کما لیا کر ایمان والا اللہ برکتاں بہتیاں پا دے گا اے جیڑا بھی بندہ ملے او کہے یار خیر ہے کیوں نہیں پریشان انہوں کہے تینوں پتہ نہیں میرے پاس میرا اللہ ہے بندے نو تو تاد کمے نا میرے پاس تم ہو کہ بندہ مکمل ہے بندہ مختار کل ہے یہ تو بندے کو کھائی کچھ نہیں بندے کو تے اپنی ساہ دے قبضے نہیں ہے کہ بندے کو تے کی حیثیت بیٹا توجہ اوے بندے دا تے اینا کنٹرول نہیں ہے ادھروں وضو کر کے اٹھے دوبارہ پھر ٹوٹ جاوے انہوں پھر بنانا پیندا وضو تیرا تے اتنا کنٹرول نہیں تیرا اپنے وضو تے کنٹرول نہیں ہے پھر تم کہتے ہو میرے پاس تم ہو کیا ہے تمہاری حیثیت جس انسان کے پاس اپنے وضو پہ کنٹرول نہیں کہ میں 10 منٹ وضو رکھنا ہے وہ کیا ہے بولے آج کے بعد یہ لفظ کسی انسان کے بارے میں کہنا میرے پاس تم ہو بس جب بھی کہنا ہے میرے پاس میرا اللہ ہے اونچی بولے میرے پاس میرا نہیں آواز نہیں آئی اتنی اونچی آواز جتنے زبان دی ہے اس کے لیے آج بولنا ہے میرے پاس میرا اور جب اکیلے بیٹھے ہو تو یہی کہنا میرے پاس تم ہو گلی میں کہنا تو میرے پاس تم ہو بازار میں کہنا تو میرے پاس تم ہو تنہائی میں کہنا تو میرے پاس تم ہو یہ لفظ کس نے کہا تھا وہ زلیخا نے کہا تھا نا قالت حیت لک یوسف میری طرف دیکھ تو یوسف نے کہا تھا قال معاذ اللہ میں کیوں دیکھوں میرے پاس میرا اللہ ہے یہ تیرا تو پردے کے پیچھے نہیں دیکھتا مگر جس کو میں مانتا ہوں وہ انہ علیم بذات الصدور وہ سینے کے چھپے بھید بھی جانتا ہے بولو بھی یہ توحید ہے کہ نہیں پھر جو بکواس کرتے ہیں وہ پھر بکواس ہی کرتے ہیں میں تو بکواس ہی کہوں گا نا بھائی میں ایسی توحید نہیں بیان کرتا کہ جس کے ساتھ کسی کو 2-4 میں مرچیں لگا کر اس کی نبی آئی کی تئی پھیر دوں میرا مقصد کسی کو زچ کرنا نہیں میرا مقصد سمجھانا ہوتا ہے کہ سبھی سے تعلق ختم کر کے اپنے اللہ سے تعلق جوڑ لو میرا یہ مشن نہیں ہے نہ مجھے کسی کی سرٹیفکیٹ کی ضرورت ہے جب تک میری زندگی ہے میں نے انشاءاللہ وہی بات کرنی ہے جو مجھے اللہ رسول نے کہی ہے نہ مجھے کسی مولوی کی سرٹیفکیٹ کی ضرورت ہے نہ مجھے عوام کے کسی انسان کی ضرورت ہے جب تک میرے پاس اللہ رسول کا سرٹیفکیٹ ہے مجھے کہیں جانے کی کوئی ضرورت نہیں ہے ہاں جی
یہ لکھ لیں اتنے بیٹھے ہیں میری بات آج میں نے پورے درس میں تانوں یہی گلاں سمجھاؤنی ہے کہ جتھے بھی مشکل وقت آ جائے کی کہنا میرے پاس میرا ہجے اللہ تے آواز نہیں گونجی میں ذرا تہاڈی آواز چیک کرنی چلو انج کر لیے کہ جڑے تھوڑے جے پریشان نے تبدیلی دی وجہ تو ہاں جی ذرا آواز کم کڈن جڑے کہندے نے چل ویکھی جائے کہ جو ہو اللہ ساڈا ساڈے نال ایک راج مسجد گونجے گرین ٹاؤن دی اچھی بولو میرے پاس میرا حضرت ٹھنڈ پا دیتی ہے نا اے لفظ کہہ کے نا اللہ جاندہ رہا جو میرے وال مرن تو پہلا مر گئے باہو تے جنا حق دی رمز پچھاتی جنہ حق نو سمجھ لیا نا عبد الماجد وقاص تارمان لکھ لو علی جنہیں بیٹھے جے اور کی نام میرا چن ماز جنہیں بیٹھے جے گل لکھ لو جنہ حق دی رمز نو سمجھ لیا ہے نا وہ مرن تو پہلا مر جاندے ہیں اللہ بڑا لفظ قیمتی اگے عبداللہ نامی ڈاکو پتہ کی کہندا ہے عبداللہ نامی ڈاکو کہندا ہے عرشاں والیا میں پلیا ہی رہا ہوں جے تو انیا سپاں نو رزق دے سکدا ہے تے مینوں بھی رزق دے سکدا ہے انہیں ساڈے ورگی جھوٹھی توبہ نہیں کیتی تے رجن پوجن والی توبہ بھی نہیں کیتی کہ کوٹھی بنا لی مار کے ٹھگی اتنے لکھتا حاضہ من فضل ربی ہاں جی نہیں انہیں نا انہیں اپنی واسکٹ بھی اتار دیتی انہیں اپنا کوٹ بھی اتار دیتا ہوں انہیں اپنی قمیض بھی اتار دیتی انہیں اپنی بنین بھی اتار دیتی کیلے آندے پتے پھن لے اپنے جسم نو ول لے جتی بھی اتار دیتی آدھے نے جڑے رب روٹیاں دوں او کپڑے بھی دے گا ایک کپڑے بھی چوری دینے میں رکھنے نہیں سنیا جے عبداللہ دیاں کھانڈول پہیاں یہ تے ساڑی پاکستانی قوم دانش مر گیا تے نالے بھی مر گئے نے ڈب کے مرندہ مقام ہے اور جنہ نے دانش مرن تے آنسو بہایا ہے سمجھو نہ دے اندر دانش مندی ہے ہی نہیں کیا یار مسلمانوں نے ہو گیا ہے عبداللہ نامی ڈاکو دیاں کھانڈول پہیاں نے اللہ دی قسمیں میں اینجدہ کتھوں لیا آج دے دور توبہ میں بڑے بڑے ویکے نے بے ایمان جڑے توبہ کر دے ضرور نے پر پچھلا مال کھادا کسے نو واپس کر دے حج کر کے آندے نے یا اللہ معاف کر دے پچھلیاں تیغاں تو نہیں کر دا یہ عبداللہ نے کڈی سونی توبہ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا انہیں سچی توبہ کیتی ہے انہیں ویرا کپڑے سارے اتارے نے تے پتے والے جسم دے اتے تے نال دیاں نوں آندا دسو میں تے چوری نہیں جے کرنی ڈاکا نہیں مارنا تے او کی کہندے نے جناب جویں تسی راضی ہوئی اسی بھی ڈاکا نہیں مارنا تا آمنو علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان انہیں خود بھی برا کام نہیں کیتا ہن نال دیاں نوں ہی نہیں تعاون دے رہا آندا اج تو بعد کوئی دا پیچ نہیں دس لے میرا تعاون تہاڈے نال نہیں وہ بھی نال تر پے تر دے جا رہے نے اور سنو میرے بچوں آندے جے روزگار نہیں لبدا اور چھڈو انہاں حکومتاں تبدیلیاں نو اور سنو میرے بچوں تھوڑا کما لیا جے سخینہ لین سدھی رکھیا جے عزتاں مل جان گیاں اے بندے چل پے نے کپڑے اتار دیتے گلاں چ پتے لپیٹ لینے جتیاں اتار دتیاں نے اے تر دے آ رہے نے رستے چ ویکھیاں
ना एक माई आ गई है, आंदी है अंता अब्दुल्ला, वे तू अब्दुल्ला है। कहंदे अम्मा ना मन अब्दुल्ला, हाँ मैं अब्दुल्ला है। आंदी है वे पुत बिस्मिल्ला जी आया नू घर आओ ना, अंदर बैठाया। आंदी है तौलिया साबन फड़ो ना, तुसी नहाओ तो सफर दे घट्टे उतारो, लिबड़े तिबड़े आए जे, मैं तारी रोटी का इंतजाम कर लवां। इस माई ने नवे 5 सूट कट्ठे करके सलाम जी नवे नवे सवा के पेश कर दिते ने। वे पुत्रो कपड़े पाओ ते मैं रोटियां पका लाऊं। ये नाले नहाई जांदे ने नाले रोही जांदे ने। जदों कपड़े पा के दस्तरखान ते पहुंचदे पै ने, माई अल्लाह ने अगे रोटियां रखियां, बोटियां रखियां ने। आंदे नहीं अम्मा ना नानके ना दादके ना मासियों ना फुफियों ना बाबियों ना चाचियों ना मासड़ों ना फुफियों, नहीं अम्मा तेरे रिश्ते साडे नाल कोई नहीं। ऐनियां रोटियां भी चंगियां, बोटियां भी चंगियां, कपड़े भी सोने ते जुतियां भी सोनियां, नहीं अम्मा इन्नियां सेवा को कर दिए, असी ते तेनू जानदे नहीं। आंदी मैं नहीं जानदी, तुसी भी नहीं जानदे, पर जिन्नू तुसी जान के आए जे ओदे नाल मेरियां भी लैना सिद्धियां ने। उन्हें कहा इत्थों मेरे परौने लंघने ने, ओदा नाम अब्दुल्ला है। उन्हें रात खाब च मेरिया ड्यूटियां लाइया ने, मैनू रात नींद नहीं पई, इथों अल्लाह दे परौने लंघने ने। मैनू ये भी नहीं पता तुसी किन्ने जे, मैनू घट नजर आउंदा है। उन्हें मैनू कहा सी 5 तुसी किन्ने जे, अम्मा सी 5 आऊं। मेरा नाम अब्दुल्ला है, मैं इन्हां दा लीडर आऊं, मैं अब्दुल्ला है। अल्लाह पाक दी बंदी ने खाना अगे रखिया है। लोको जदों अब्दुल्ला वर्गा डाकू कवे मेरे पास तुम हो, फिर रिज़्क़ दे काटे नहीं, अल्लाह रस्ते च इंतजाम कर देंदा। हिंदी विच बोलियां, पंजाबी विच बोल, पश्तो विच बोलियां, बंगाली विच बोल, हिंदी विच बोलियां, मलाई विच बोल। ए नहीं हूं मैं कहंदा तू अरबी विच बोल, जिथों दा तू है तू ओह बोली बोल। ए नहीं हूं मैं कहंदा लाहौर वाले ओ, तुसी पहलो बोलो कसूर वाले ओ। ठहरो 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 चन चौक वाले हो, तुसी पहलो बोलो ब्लैक वाले हो। ठहरो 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 शाबा फाटक वाले हो, तुसी पहलो बोलो उगोकी वाले हो। ठहरो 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 सियालकोट वाले हो, तुसी पहलो बोलो दीनी वाले हो। ठहरो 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 ओ जेलम वाले हो, तुसी पहलो बोलो गुजरात वाले हो। वारो वारी नहीं जे एक बार सुनदा, इको अल्लाह सब दी पुकार सुनदा। लैना कतार ऐ जेड़े मंगल तवार वाले ड्रामे छड़ दो। कोई आंदा मंगल नू आई, कोई आंदा तवार नू आई। पीर वाले फुड़क जन तेनू वजे ट्रक दी फेटी तू केड़े पासे कौम नू लाता है। मंगल तवार दा मताज बनाने वालों आंदे असी तौहीद परस्त हैं। और दिना ते ताड़ा यकीन आ गया, दिना ते ताड़ा ईमान आ गया। और दिना नू पूजन लग पे जे, तवार नू पूजन लग पे जे, मंगल नू पूजन लग पे जे, बुध कम सुध बुध नू पूजन लग पे जे। और दिना नू नहीं पूजना, दिन बनाने वाले नू पूजना ही। आंदे जे मंगल नू आई, तवार नू आई, न चंदी जुमेरात आई। इनू कहंदे जे अल्लाह वाहदा उला शरीक दी शान, ओदी तौहीद सुनिया जे ते आनल। अल्लाह जानदा जेड़े फिर मंगल तवार नू मंगवांदे ने, फिर जांदियां कार ते ने, आउंदियां खबार ते ने। फिर खबार ते आउंदा कोई देखे ना देखे, शबीर तो देखे। सच्ची गल है। और चलिया दम किसे दिन दा मताज नहीं। अल्लाह कलमा पढ़ के दसो लोग कहते नहीं मंगल नू आई। उच्ची बोलो यार सारे। कोई ना तवार नू आई। अच्छा किसी ने पीड़ हफ्ते नू होवे, तवार नू डीके इत्थे ते भाई रोटी 2 मिनट लेट हो जाए बंदे भांडे तोड़ देंदे, टेबल दे शीशे तोड़ देंदे, बीवी नाल लड़ पैंदे कि लेट कोई इंतजार करता।
اور ویسے بھی نا انتظار جڑا ہے نا یہ موت تو بھی وڈا جناب آدھے نا موت آنی کوئی ہور گل ہوندی ہے وہ شدت ہور ہوندی پر انتظار جڑا وہ تو بھی شدت والا ہوتا ہے توجہ بھی بچے توجہ کنے بیٹھے جو اللہ جاندا او دی شان لین نہ قطار نہ منگل ایتوار انہوں جدوں بھی پکر چتے پیر سندا اچھا ہاتھ کھڑا کر کے کہنا ہے اکو اللہ سب دی پکار سندا سارے کلم وارو واری نہیں جے ایک وار سندا ذرا ماں دے دودھ والا زور لا کے سیالکوٹ دی تاریخ رقم اچھی بولنا ہے وارو واری نہیں جے ایک وار سندا ایکو اللہ سب دے اے نکرنی بولی مینوں لگدا تہاڈی نہیں سندا یار اچھی بولو ذرا ادھر والے نوں پتہ لگے بھی ادھر بھی آواز ہے ذرا ٹھنڈ پوے وارو واری نہیں جے ایک وار سندا ایکو اللہ سب دی نہیں باہر والے تاڑی آواز اندر آوے پتہ لگے حضور دے نوکر بول دے وارو واری نہیں جے ایک وار سندا ایکو اللہ سب دے ساؤنڈ دی چس نہیں آ رہی ذرا ایک کچلا نال نال یار عرض کرنا چاہ رہے ہیں ذرا مل کے پیار نہ پڑھنا ہی او دا وعدہ ہے توجہ میرے وال ایویں لبدا ہے جنگل بیابان اندر مینوں لبدا ہے جنگل بیابان اندر میں تے وسدا ہے تیری جان اندر ونحن اقرب الیہ من حبل الورید وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ پاک دیاں مرضیاں میں توجہ سب نے پڑھنا ہے ایویں لبدا ہے جنگل بیابان اندر میں تے وسدا ہے تیری جان اندر میرے ملنے نوں لگدا کرایا نہیں مولوی سدو گے کرایہ لگے گا فتویٰ لین نکاح دا جاؤ کرایہ لگے گا فتویٰ طلاق دا لین جاؤ کرایہ لگے گا نا مولوی سدو کرایہ لگے گا پیر کول جاؤ کرایہ لگے گا ہر ہٹی تے جائیں کرایہ لگے گا نا اللہ اندہ میرے ملنے نوں لگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں ہر ویلے بھی جاؤ ناصر مدنی نوں فون کریں ممی کہہ دواں گا یار تینوں 1 بجے فون کرنا آ گیا ہے تے میں جلسے تو آیا سویرے کری میرا بھی ٹائم ٹیبل ہے ایم پی ایم این دا بھی ٹائم ٹیبل ہے چیئرمین دا بھی ٹائم ٹیبل ہے سیاسی بندے ملک کلاں دے نے انہاں دے بھی ٹائم ٹیبل میاں سہیل صاحب دا بھی ٹائم ٹیبل ہے میرا سن لو باؤ دا بھی ٹائم ٹیبل ہے وزیر اعظم دا بھی ٹائم ٹیبل ہے وابڈا دے دفتر دا بھی ٹائم ٹیبل ہے سوئی گیس دا بھی ٹائم ٹیبل ہے عدالتاں دا بھی ٹائم ٹیبل ہے تھانیاں دا بھی ٹائم ٹیبل ہے کچہریاں دا بھی ٹائم ٹیبل ہے ہر ایک دے کول جائیں گا ٹائم ویکھ کے جانا ہے اللہ پاک فرماندے نے رواں جاگدا میں کدی سوندا نہیں میرے پاس تم ہو انہوں کہہ جڑا 24 آور اویلیبل ہوئے بولو بھائی جنہوں ڈرامے والی نے کہا ہے میرے پاس ہوندا ہے اچھی بولو وہ مر گیا ہے اینے بیٹھے جو لفظ سے آنا سن لو کیا بھی بندہ بوا کہ بے ٹائمہ کھڑکائے چلو مزمل الدین تے گل فٹ کرنے اپنے مولوی دے کریں گے غصہ نہیں کرتا اور مولوی دے کریے لوگ غصہ کر مزمل الدین صاحب جو ایتھے ستے ہون تے رات دے 2:30 بجے کو بوا کھڑکائے سہیل صاحب
کوئی بوا کھڑکائے سالم صاحب تے بوا کھڑکا کے کہے مولوی صاحب کہن ہاں بھائی کیویں آیا تے آکھے مولوی جی دم کراؤ تے مولوی اکھاں مل کے آکھے میں سویرے مر جانا ہی 5 بجے مسیتے آ جانا ہی میں تے 2 گھنٹے رہ گئے تے تو ہون آ گیا حالا مارنی تے پھوک ہی سی نا پر غصہ آ جاندہ ہے اوے بندے نو غصہ آ جاندہ ہے بے ٹائم ہے نا اچھی بولو اوے انہوں کہے میرے پاس وہ ہے کون اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم رواں جاگدا میں کدی سوندا نہیں اچھی کہو سبحان اللہ یار جنہاں نو اللہ نے زبان دیتی نظر آج اللہ واسطے اچھی کہہ دو سبحان اللہ رواں جا اچھا پڑھ میرا چند سارے پڑھنا میرے مکھن نے رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دے کراں انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے ایک دن نا میرا گارڈ ستا تے میرے نال داندا جی اینو دیکھو میں نا اس دا سونا بھی دسدا ہے کہ سدا جاگنا عرش والے دا کم ہے رے رات دا جاگنا بڑا اوکھا ایک جاگدا دکھیا بیمار راتی جا جاگدا سن تے چور راتی جا جاگدا پارے تے پردار راتی وارے شاہ سبے گلا جھوٹیاں اکو جاگدا پروردگار راتی نعرہ تکبیر پاکستان مولانا محمد ناصر مدنی صاحب پاکستان مولانا محمد ناصر مدنی صاحب اللہ اللہ ٹھنڈ پاتی جے پترو اج تقریر جے تاڑے نعرے والی کیونکہ او دی شان بیان کر رہے ہیں جنہیں تانوں زبان دیتی ہے اور نعرے پھب دے ہی دے میں اساں تے دنیا تو چلے جانا ہے وہ دی ذات اج بھی موجود ہے کل بھی موجود ہے قیامت تک جدو کچھ نہیں رہے گا پھر بھی موجود رہے گا وہ عرش سے اپنی قدرت چلا رہے ہیں الرحمن علی العرش استوا وہ عرش معلا تھے وہ دی قدرت سارے جہان تھے وسیع کرسی السماوات والارض وہ دی کرسی زمینہ آسمانہ دا ہاتھا کیے ہوئے کیتا ہے کہ نہیں کیتا شیر ہن سن دی چاس آئے گی اللہ جاندار رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دے کراں انگ لاؤندا نہیں ہوں پھر بھی میرے بوئے آوندا نہیں مارا صد میں آپ سوالی نو کیوں چھڈیا میرے در آلی نو دیواں دان نہ موڑاں خالی نو پڑھ لا الہ اے او سخی ہے جدے بوئے تے منگتے جنہیں بہتے ہون انہاں زیادہ خوش ہوندا ہے ایتھے کہ سخی دے بوئے تے 5 وراں چلے جو نا 6 وراں اندروں کیمرے چ ویکھ کے کہہ دے گا مولوی ان کو وہ گھر نہیں ہے سچی گل کر رہے او ایک بندہ کہن لگا میں تے بھائی اندروں ویکھ کے کہہ دینا گھر نہیں ہے میں کہا چلیا یہ گل لکھ لا اللہ نے تیرے پیسے قبول ہی نہیں کیتے انہیں کہا میں نے تیری لوڑ ہی نہیں کیا تو وہ نہیں موڑیا تو اپنے اللہ نے موڑیا وہ اللہ واسطے آیا سی تیرے بوئے وہ قسمت والے نے جدے بوئے تے کوئی چل کے آ جائے چلیا میں ایسے کروڑ پتی ویکھے نے جنہ دی دولت نو انہاں دے جمے بھی سلام نہیں کرتے ایسے بھی میں ویکھے
یہ تو قسمت والے بندے جہاں پیسے دین تے لگ جاندے اور آخرت آسمان بن جاندے. اور سب تو اچھا بندہ وہ جڑا اللہ واسطے کسی اگے ہاتھ کرے جا کے کہ بھئی آ کام کراؤنا اللہ دا تو میں بھی سب حیثیت پر کر دے یار. پائی سہیل ہوں سب حیثیت بندہ ہے. یہ کسی نے کہے نہیں یار مسجد دا لینڈر پاؤنا سریا لے دے, اللہ دی قسم یہ جان دا بھی سواب ملو. اللہ کہے گا تو اپنی عزت نفس نہیں ویکھی, تو میری خاطر گیا جا میں انجی معاف کر دیتا. ایک چھوٹا عمل نہیں, یہ او سخی ہے جیڑا آپ آواز مارتا ہے. اچھا بھی تانوں کدی کہ آواز مار کے کہے قرضہ لیا دسو بھائی اینے بیٹھے معاذ آندا منگیا نہیں کوئی دیندا تے واجاں کٹا مار. میاں صاحب فرماندے نے مالا والے سخی نہیں ہوندے, سخیاں دے کول مال نہیں ہوندے, ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے. تو جڑے کہندے نا میرے پاس تم ہو, انہاں نوں پھر اللہ کو شے منگے نا تے پھر کی کہندے نے. علامہ اقبال بولے بڑی محبت نہ کہنے کیا پیش کروں تجھ کو, کیا چیز ہماری ہے, یہ دل بھی تمہارا ہے, پڑھو یہ دل بھی ہے اور یہ جان بھی. چاہیے سی پوری مسجد گونج جاندی, میں چھوٹا لفظ نہیں پڑھیا, مل کے پڑھنا یہ دل بھی ہے اور یہ جان بھی تمہاری ہے. کل الصلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. چلیا جدو وہ اگے انج کھلو جیے نا, انہوں کہیے جی میرا تو کچھ بھی نہیں. اللہ نے کہا مما رزقناہم ینفقون, جو میں تانوں دتا ہے او دے وچوں خرچ کرو, تیرا تے آئی کچھ نہیں. مما رزقناہم اگے ینفقون, آتف سیدھا ہو کے چن میرا چن, ایکٹیو ہو کے گل سننے والی. اب سنو جنہیں بیٹھے آج جنہ اترے لینٹر تے لگا ہے نا, ایک کہے دا نہیں. وہ مما اللہ دا جو میں تانوں دتا ہے او دے وچوں لا, تے پیسہ میرا ہے نفع تیرا ہے. اچھی بولو, پیسہ میرا ہے, لاتا ہی میرے کہتے میرے دتے چوں, میں تینوں سواب دیتا ہے. خوہ دی مٹی خوہ چ لگی ہے تے سواب تینوں لبن دے. کیا کر تو یہ دیتا تیرا دیتا تیرے اتوار افضل سارم صاحب سارے دی آواز ایکو جی نکلے. آج میں تنوں لفظ پکا جانا ہے, میرے پاس تم ہو. اچھی بولو میرے پاس. یہ لفظ نہیں کہنا ڈرامے والا. چلیا عورت کیا چیز ہے, مرد کیا چیز ہے. اگر تم کہتے میرے پاس تم ہو تو پھر سیدہ آسیہ سولی پہ جا سکتی تھی. ذرا سنیا جی, ایتھے بھی گل سنانی ہو تو سنانی ضروری ہے, کیونکہ ضروری ہوگی ہے. یہ عورت ہے نا میرے پاس تم ہو. میں اپنی بھیناں نوں کہاں گا گل سنن والی, میرے ملنے نوں لگدا کرایا نہیں, میں کوئی دور محل بنایا نہیں, چوکیدار بھی کوئی بٹھایا نہیں, خالی ہاتھ آویں جولی بھر دیواں, تینوں مال اولاد میں زر دیواں, تیری ہر مشکل کر حل دیواں. پڑھ لا الہ اللہ
اللہ جاندا گل بڑا وڈا جملہ کہن لگا ہے یہ سیدہ آسیہ ہے فرعون بے ایمان کی کہندا ہے نہیں آسیہ میرے محل تیرے پاس ہے یہ سونا میرا تیرے پاس ہے یہ میرے سونے لباس تیرے پاس ہے یہ جتنا سارا ساز باز تیرے پاس ہے کیونکہ تو میری بیوی ہے محلہ دی رانی ہے تے آسیہ سامنے کڑی ہے کہندا گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان نہیں جسم اچے میں خان کریں گی آندے کی آسیاں اے گل وارے چ نہیں کھاویں میرا ہنڈاویں میرا کپڑے میرے پاویں روٹیاں میریاں کھاویں تے محل میرے چ رویں بسترے میرے تے سویں بیڈ میرا استعمال کریں روٹی میری کھاویں صابن میرا استعمال کریں مرچاں میریاں کھائیں کیوں میرا کھائیں سنو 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 میرے پاس تم ہو والو آسیہ سامنے کھڑیاں نے تے کی کہندیاں نے آندیاں وے فرعون میں موسیٰ من تو بے رب موسیٰ میں موسیٰ دے رب نو من لے آئے میں تینو خامد مننی ہے رب موسیٰ دے رب نو مننی ہے آندا اچھا اج تو بعد پتہ لگ گیا ہے نا تو موسیٰ نبی دے منن والی بن گئی ہے آندا اے دے سارے شاہی لباس اتار لے جان انہوں کپڑے دا ٹاٹ پہناتا جائے انہوں پیروں جو جتیاں اتروا لیاں جان سنو سنو میریو بیٹیوں یہ کیا تم نے عورت کی تذلیل کرائی ہے اس ڈرامے کو دیکھ کر اللہ جاندہ ٹبران دے ٹبر پاج کے گئے نے میرا جی بے ویکھن ڈرامہ اور 14 لاکھ بندے نے ٹکٹ خریدی استغفر اللہ وضع میں تم نصارہ تمدن میں تم ہنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود وضع میں تم نصارہ تمدن میں تم ہنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے سیدہ آسیہ کھڑی ہیں سب کو جو چلے گئے کہہ سکتی سی میرے پاس بولو بھی جدے کل بادشاہ ہوئے انہوں کہنا بندہ ہے میرے پاس مجھے کس بات کی ٹینشن کہہ دیتا نا بندہ بھول کے بھی یہ گل نہیں جے کہنی جڈا مرضی میر یار ہوئے جڈا مرضی میر باپ ہوئے جڈا مرضی ویر پرا میر ہوئے یہ نہیں کہنا مینوں کا دی ٹینشن ایڈی وڈی رانی آنا ربکم الاعلی کہن والا ہے بی بی آسیہ کھڑی ہے آندہ سامنے سول لاؤ اور سننے والی گل بزرگوں تا لطیف ایڈی وڈی ویرا سوچی سمجھی گل کرتی آندہ سولی دا منہ محالوار رکھنے آسیہ ویکھ کے ترسے ڈاکٹر صاحب کیسا منظر ہوئے گا سولی لا دیتے فرعون نے محل دے سامنے اللہ جاندا وے بڑی وڈی گل ہے گل سننے والی ہے سیدہ آسیہ نے میرے ویرا سن لو فرعون دا محل سولی تے ٹنگ دیتی ہے سن لو ذرا دھیان نال آسیہ پاک سولی تے ٹنگی گئی ہے تے بی بی دے پیر بھی بڑے نازک نے اے جڑیاں لڑکیاں ڈرامے ویکھ کے خوش ہو رہی ہیں نہیں پہنو تسی تے شاہی کچھ نہیں محلاں دی رانی ہے پیراں چ جتی نہیں نرم و نازک جسم ہے بزرگو پیڑا جا ٹاٹ جسم تے لپیٹے نہ فرعون دی چوری کیتی نہ ٹھگی ماری اور تم نے ڈراموں میں بت دکھا کر قسم دل دکھا دیا ہے تمہیں کیا پتا ہے اس کلمہ توحید کی خاطر کیا کیا سہنا پڑتا ہے تم نے ڈراموں میں یہ بتوں کو دکھا کر پاکستانی قوم کو کیا دکھلایا ہے تمہارے بڑوں نے قربانی غلط دی تھی ہمارے بڑوں نے قربانیاں دی یہ پاکستان بن گیا اللہ کی قسم ہے اگر تم نے یہ بوتی اپنی نسل کو دکھانے تھے تو ہمارے بڑوں کی قربانی کیوں کرائی تھی میں پوچھنا چاہتا ہوں پاکستانی قوم سے ہم امرتسر سے آئے میرا دادا دسدا ہے
جوان پیڑا برشیاں تے ٹنگیاں ویکھیاں. ایک بابا مینوں ملیا گجراں والے سہیل صاحب کہے بٹ سی بابا گجراں والے دا بٹ بابا آندا مولوی جی 7 میل دا ساڈا قافلہ سی 4 میل وڈیا گیا تے لاگو خون دی نہر وگے تے آندا میں اپنی جوان پینا نوں آکھیا جدوں میں کواں نعرہ تکبیر تے دریا چ چھال مار دیا جے تے عزت کسے دے ہاتھ نہ آندی. آج ان بغیرتوں کو کون سمجھائے جنہوں نے جوان بیٹیاں ساتھ لے کر ڈرامہ دیکھا جن میں غیرت نام کی چیز نہیں رہی. ربا ایک ہی میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے. میں کسوال شیر پڑھیا قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں سینے دے وچ بلماں ٹوٹیاں عزت دیے سے ٹھہنی نالوں عذرا بانو سلمہ ٹوٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا. کہن لگا بندہ کھڑا کہ مینوں جفا پا لیا رون لگ پیا آندا مولوی جی ہن نہ پڑھیا جے میں اپنی ماں وڈی ویکھی پیو وڈا ویکھیا تایا وڈیا ویکھیا میں ککر تے چڑھ کے جان بچائی. سمنا بعد کما ملی مینوں آندھی وے پتر مدنی تو کیویں دا شیر پڑھے میں اپنی جوان سہیلیاں خوہ چ چھالاں مار دیاں ویکھیاں خوہ تر کے اتے آ گیاں بھر گئے. ایک بابا مینوں ملے آندا مولوی جی میں اپنی جوان دھی نوں کیا تندور چ چھال مار دے بل دے تندور چ انہیں چھال مار دی. ان ڈرامہ دیکھنے والی لڑکیوں کو کیا پتہ ہے ہمارے بڑوں کی بیٹیوں ماں نے کیسے عزت کی حفاظت کی اور تم شرعام کہتی یہ میوش نے یہ کیا یہ دانش نے یہ کیا ڈوب مرنا چاہیے. اور پاکستان کے دانشوروں تم نے کیا دانش مندی ہے تمہاری ماں نے تو عزت بچانے کی خاطر چلتے کنووں میں چھلانگے لگا دی پانی کے کنویں بھر دیے کہ مسلم کی عزت نہ کوئی لوٹ سکے. آج کتنے بغیرت ٹکٹیں لے کر اپنی بیٹیوں کو ساتھ بٹھا کر ڈرامے دیکھ رہے ہیں. اس لیے قربانی دی تھی لوگوں نے اس لیے قربانی دی تھی میجر عزیز بھٹی نے. یہ کیا ڈونگ رچایا تم نے کہ ہم اسلام کے ماننے والے ہم پاکستان کے محافظ ہم فلاں ہیں ہم پاکستان کی خاطر جان دیں گے. یہ 14 لاکھ ٹکٹ لے کر ڈرامہ اپنی بیٹیوں کو دکھا کر یہ تم پاکستان کے لیے جان دو گے. یہ ڈراموں کے لیے ملک بنا تھا. ایک کی موت پہ تو تم نے کل کا سیاپا ڈالا ہے. اللہ جاندہ میں سوال کرنا چاہنا ہے نا منڈیاں نو آج سنو ناصر مدنی کو پاکستان کیویں بنی. ربا ایک ہی میری اے منڈیو فیس بک ہی ہو زینب قتل کیس ہویا تے فیس بک تے تساں ہڑتال لے آندی سی جی شہباز شریف کی گورننس ٹھیک نہیں. اب کے پی کے میں تمہارے امیر المومنین کی حکومت ہے وہاں عوض نور کا کیا قصور ہے اس کے لیے تم نے کیوں نہیں آواز اٹھائی. کیا وہ کسی کی بیٹی نہیں ہے کیا وہ کسی ماں کی بیٹی نہیں. اونچی بولے اس بچی کے لیے کس نے آواز اٹھائی. اور سہیل صاحب وہ بچی اتنی پیاری قسم دل خون کے آنسو رویا اتنی خوبصورت بچی. زینب بھی پیاری بچی سی بھی بچی. ہم نے کیا کیا آج تک. ہم تو اپنے ملک میں رہ کے تفریق ڈال دی ہے کہ ہم نے اس کے لیے آواز نہیں اٹھائی. اور یہ امیر المومنین کی حکومت اس کو تو چاہیے تھا کہ میں صادق امین حاجی ثناء اللہ میں ہی اس بچی کا کوئی ایکشن لے لاں. کلمہ پڑھ کے دسو اینے بیٹھے ذرا ایمان دسو بچی دی پوسٹ تسی ویکھی ہے کہ نہیں دیکھی. کوئی انصاف مل رہے وہ دا باپ تھلے بیٹھا تو وزیر اعلیٰ اتنے بیٹھا
تے کسے پی ٹی آئی دے منڈے نظر نہیں آیا تے شباز شریف نے خالی یہیں تاڑی مارتی سی تے پورے لالا لالا نہ کرتی یہ زینب کا قتل ہو گیا انہوں نے تاڑی لگا دی کلیپنگ کر دی کلیپنگ تو نہ کیتی سی بھی ایسی قاتل پھڑ لے خوشی کا اظہار کیتا بھی قاتل پھڑ لینے دے تو ہم نے کیا ڈونگ رچایا تھا کہ یہ انہوں نے تالیاں بجائی ہیں ایک باپ کی شان کو اس نے ٹھیک کیا یہ تو جو وہ باپ نیچے بیٹھا تھا اور وہ وزیر اعلیٰ اوپر بیٹھا تھا وہاں کچھ نہیں نظر آیا پھر کہتے یہ ناصر مدنی سیاست کرتا کیوں میں سیاست نہیں کرتا میں نے کون سا الیکشن لڑنا یا کوئی کسی پارٹی کے اندر میں جا کر سیاست کرتا ہوں میں ممبر پہ آواز اٹھاتا ہوں اور انشاءاللہ جب تک زندہ ہوں حق کی آواز اٹھاتا رہوں گا ظلم کے خلاف بولتا رہوں گا کیوں بولتا ہوں میرے نبی نے کہا تھا جو غریب کی آواز اٹھاتا ہے اللہ اس کی نصرت کرتا ہے بی بی آسیہ کھڑیاں نے فرعون کہندا ہے محل میرے پاس ہے تیرا شاہی لباس میرے پاس ہے بولو بولو کیا شاہی لباس سارے بولو ایک نہ مل کے شاہی لباس یہ بیڈ شیٹ میرے پاس ہے یہ تیرے جوتے میرے پاس ہیں یہ تنہا سولی پہ کھڑی ہو جاؤ اور سنیا جے نازک جسم پیر بھی نازک نے ہاتھ بھی نازک نے بی بی پاک نو سول تے ٹنگن لگے نے پیران دے تھلے کل ٹھوک دیتے نے اتے بی بی دا وزن پینے کلان دیاں نوکاں بی بی دے پیران چ کھب جانیاں جتی دا ایک کل وجے نا کنے دن ریشہ پہ جاندہ ہے رڑک نہیں جاندی ویس نہیں جاندی لوہے دی سیال کوٹیاں داسنا اے بی بی آسیہ سامنے آؤں وہ کہتا میرے پاس سب کچھ ہے بی بی کہہ سکتی سی تم میرے پاس ہو ایدہ ایمان کتنا اونچا ہے اس بی بی نے کی کیا ہے نا اس سولی تے پیران دے تلے کل ٹھکے ہوئے نے عورت تینوں پتہ ہے مرد جنی برداشت رکھ دی عورت جسم دے لحاظ نہ نرم نازک دبا ہوندی ہے اے دے پیراں تلے کل ٹھکے نے تے اگلی گل سن کے کلیجے پھٹ جانے نے بی بی پاک سور تے ٹگیے نواں چ ظالم کل ٹھوک دے پینے ہتھاں چ کل ٹھوک دے پینے انج کر کے سون لگ دیے جلاد کوڑا مار دے بی بی پاک پھر اٹھ پیندیاں نے سولی تے بھی نیند آ جاندی ہے اج 11 دن ہو گئے نے بی بی پاک سول تے ٹنگی ہوئی ہے آسیہ پاک دیاں اکھاں سجیاں نے پیر سجے نے ہونٹ سجے ہوئے نے جلاد کوڑا مار دے جسم دا خون نکل کے پیراں تک پہنچ گئے ہیں میریو بیٹیو تمہیں کیا پتا تویز والوں کے پاس جاتی ہوں اللہ دی توحید دا تانوں کی پتا ہے تسی دنیا دیتے گل چ تویز پا کے آندیاں جے ہن مینوں کچھ نہیں ہونا تہاڈا ایمان کی ہے تم کہتی ہو تم میرے پاس ہو یہ تو ایک مرد کے بارے تم بولتی ہو عورت کے بارے بولتے ہو سنو سنو آسیہ سہول تے ٹنگی ہے فرعون سامنے کڑائے پیراں چ کل ٹھکے نے ویڈیو سولی تے 11 دن ہو گئے نے بی بی پا ٹنگی ہوئی ہے اج 11 دن ہو گئے نے تفسیراں والیاں لکھیا بی بی ٹنگی ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا ہن بی بی نے کی کیا کنوں کیا میرے پاس تم ہو فرعون کہندا سب کچھ میرے کولے عیش و عشرت میرے کولے لباس میرے کولے مکان میرے کولے روٹی کپڑا میرے کولے سیر گڈی میرے کولے محلہ دی رانی تینوں ہواواں تے پکھے چلن لی نوکر میرے کول نے تے بی بی پاک نے سولی دے تے ہار نہیں مننی اندیے قالت رب ابننی
इंदा का बैतन फिल जन्ना आंधिए सोने कालत रब्बे बनेनी इंदा का बैतन फिल जन्ना अरशा वाले मैनू ये महल्ला दी लोड़ नहीं गी मैनू अपनी जन्नत वखाओ जिदा वादा मूसा ने मेरे नाल कीता है पैरों च किल ठुके होवन ये औरत जात है सूली ते टंगी है सुनो मेरी ओ बेटियो मेरी ओ भैनों सजदा अज में तुसी मैं रो पे बीबी पाक थे की गुजरदी होएगी सजदा आसिया सूली ते टंगियां ने पैरों च किल ठुके ने आसिया पाक कह रही है अरशा वाले मैनू जन्नत वखाना अल्लाह पाक फरमांदे ने फरिश्ते जल्दी करो ए पर्दे पीछे हटा दो आसिया सूली ते मुस्कुरान लग पई है फिरौन बेईमान आंदा है नी आसिया हुण पागल हो गई है मारा खा के सूली ते कौन हसदा है अल्लाह पाक दी बल्ले सजदा आसिया बोली आनी वे बदबख्ता तू समझिया सी मेरे पास सब कुछ है तुमने बोला ये मकान मेरे पास है मगर मैंने पता सी मेरे पास मेरा अल्लाह है जो मूसा के रब ने वादा किया था वो जन्नत मुझे मेरे रब ने दिखा दी मैं मुस्कुराने लग पड़ी मेरे मालिक ने मुझे दिखा दिया है इरादे जिनके पुख्ता हो नजर जिनकी खुदा पर हो तलातम खेज महजों से वो घबराया नहीं करते तुम दिए बादे मुखालफ से ना घबराए ख्वाब ये तो चलती है तुझे ऊंचा उड़ाने के लिए जन्नत की तलब मत करके तुझे जन्नत मिल जाए कोई ऐसा अमल करके जन्नत खुद ग्रीन टाउन में तेरी तालब हो जाए बुद्धों से तुम्हें उम्मीदें खुदा से ना उम्मीदी बता इसमें और काफरी क्या है इंसानों को कहते हो मेरे पास तुम हो अगर ये कहना होता मेरे पास तुम हो तो फिर छुरी के नीचे इस्माइल ना बचता अगर ये कहना होता मैं मिसाल देने लगा हूं इनसे अच्छी तो वो एक चिड़िया थी हज़रत इब्राहीम अलैहिस्सलाम पे जब आग मुश्किल वक्त आया ना तो चिड़ी 1122 का किरदार अदा किया चिड़ी ने एक टैंकी पानी की भरी ते उड़ पई ते किरला थले फूका पे मारे ते चिड़ी उत्तों पानी के कतरे सुट्टे ते तोता वेख के पता क्या आंदा तोता एक हजरत साहब एक गल कह रहे सी कि मेरे अब्बा जी इत्थे हुंदे सी असीं दो पिछे नमाजी ते अब्बा जी कल्ले अगे खलोंदे ते जे कोई अज दा हुंदा ते वे कहंदे लै एडी बड़ी मसीत बनाई है मौलवी ठीक ते एवें वेखो दो नमाजी नहीं है अज वेखो भरी पई है ओ ना बूटा लाया ते अज भरी है ना तोता अक के बोलिया नी चिड़िए तू एक ही खेखन वखारीए कदी इस पासे कदी उस पासे तू सुबह दियां फेरियां पारीए थड़ा तेरे बजाया अग बुझनी है तू एवें ही फेरियां पारीए तेरे कतरे दी की औकाते तू एवें ही डंग टपारीए चिड़ी आख्या तोतिया गल सुन ला पता मैनू अग बुझनी नहीं पर ओदा काम ही अग गुलजार करना मैं ते यार दी यारी नभारी मैं ते यार दी यारी नभारी मैं ते सिर्फ कतरा सुट दी है ये समझ के सुट रही जे चिड़िया दे हथों हाथी मरवा सकता है मेरे हथों चिखा नहीं बुझा सकता हे खुदा हे खुदा बीबी पाक ने ना सूल ते दसिया मेरे पास कौन है ऊंची बोले कौन है अल्लाह
بے حیا ڈرامے دیکھن والوں پیغام الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ سنو سنو دانش میوش کی باتیں کرنے والوں، اوے بدماشو تم نے قوم کو کیا سکھایا کیا دیا ہے؟ یہ ہے سیدہ جناب اعلیٰ، سنو دھیان سے، مریم پاک بیٹھی ہیں، جبریل کے کہندا ہے فتمثل لہا بشرا سویا، بی پاک دے کول جبریل آیا، تمثیل بشر نے نقش بڑے تکے گبرو جوان نے نقش بڑے سونے، سونیاں زلفاں تے سونے کنڈلاں والے وال۔ پتر بہ جان تو کینوں کہن چلنا، بیٹھ جا 2 منٹ، میں حیران گل بڑی وڈی سی، موبائل ہاتھ پھڑیا سو کہ اللہ جندہ کیا ہوئے گا کہ آجا میں باہر آئی ایم ویٹ، میں حیران بڑی گل سمجھاؤن لگا۔ بی بی پاک نا سیدہ مریم بیٹھیاں نے تے کلی تے سامنے جبریل تے نہیں کیا میرے پاس، آندھی کی آندھی وے چلے جا میرا میں، اندھی کو آج کل 2020 ماڈل، ہاں جی، تو کہیں دی ایکسکیوز می آپ کی ماما کا نام کیا، آپ کے پاپا کا نام کیا، کون سی سم یوز کرتے، کہاں رہتے، میں نے آپ کو کہیں دیکھا، آپ کی پروفائل پکچر کیا، آئی ڈی کیا ہے، کون سی سم یوز کرتے ہو، کہاں رہتے ہو، مجھے لوکیشن سینڈ کر دیں۔ پر بی بی بڑی نیک، پتہ کی آندھی آندھی وے چلے جا میرا میں، تائل لطیف سنا دیا، آندھی وے چلے جا میرا میں کلی کلیاں، تم مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں۔ اور سنو اسلام دے ٹھیکے دارو، کہندے جے ہم اسلام کے ماننے والے، یہ ہے تمہارا قرآن، یہ ہے سورت مریم، یہ ہے جناب عیسیٰ کی ماں، یہ ہے جناب عمران کی بیٹی، یہ ہے آئیڈیل، یہ ہے رول ماڈل، یہ ہے سٹیٹس، یہ ہے مریم جو کہتی ہے میرے پاس میرا اللہ ہے، جناب مریم کے پاس جبریل ہے۔ تم اپنی بیٹیوں کے ساتھ ڈرامہ دیکھتی ہو، غیر مردوں کے ساتھ بیٹھ کے ڈرامہ دیکھتے ہو، اور دانش کو دکھا کر بیٹیوں کو رلاتی ہو۔ جی میری بیٹی رو بڑی موشنل ہو گئی، بڑا کشمیر فتح کر کے موشنل ہوئی ہے، کشمیر چ لڑتا مریا نا دانش، بولو اللہ جاندا ہے، میرا تو وس نہیں چلتا، میں نہ سارا نو آکھاں یا اللہ یہ سچی مچی مر جے ہونے، انہیں مر کے کیڑا اسلام نو کو فتح دیتی ہے، کیڑے پاسے تور پہ آندھی وے چلے جا میرا میں کلی کلیاں، تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں، رب رحمان دیاں پناواں بھی منگیاں، دور ہوئے تھے کھلو نائی پاویں تو نیک تاویں ایتھے کھلونا، ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا، کہندا جبریل بی بی مریم تو رونا، میں ملکاں آدمی نائی، میں آپ نہیں آیا مینوں اللہ کلایا ہے، میں دے جاواں پتر انہیں آرڈر فرمایا ہے، آخدی مریم میں نا عقد کرایا ہے، کیویں جنانگی بچے تائیں، ویر میں تے بچہ نکاح ہی نہیں کیتا تے جمع گی کیویں، توجہ بھی توجہ، میں تے نکاح ہی نہیں کیتا تے کہنے بھی میں نہیں جاندا، پر تو عورت تے جم سکدی، وہ آئی تے آوے تے باب آدم دی کھبی پسلی جو پڑی پڑائی ہوائی پیدا فرما۔ بولو مریم صدیقہ کسی پرائے مرد دے سامنے بیٹھی، اور ہم نے کیا کیا، ہم نے عورتوں مردوں کو اکٹھا کر دیا، کالج میں کٹھے، اکیڈمی میں کٹھے، ہر جگہ کٹھے۔ میرا پیغام ہے لوگوں کو کہ ہم نے آج تک قرآن سے سیکھا کیا ہے،
جن عیسائیوں کا تم کلچر اپنانا چاہتے ہو نا، وہ عیسائی بھی اپنے کلچر سے دور ہے۔ ان کی ماں مریم صدیقہ کا یہ کلچر ہے کہ ایک عورت کے ہوتے ہوئے دوسرا غیر مرد اس کے پاس بیٹھ سکتا نہیں ہے۔ یہ قرآن نے بتایا ماں مریم کے بارے میں۔ ایسا کی کیتا ہے؟ جدو توتیاں تے پگاں دا رواج ہوندا سی، اساں سانجیاں تے سب دا خیال ہوندا سی، قتل کسے نوں بھی کسے دا نہیں معاف ہوندا سی، تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی، اودوں لکھ پاویں کافراں دا راج ہوندا سی، جدوں جج بھی جمالہ تے سراج ہوندا سی، اودوں لوگ ایک دوسرے دی عزت دا خیال رکھدے سی۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ یہ آج کا پروگرام لاما ناصر مدنی آفیشیل چینل یوٹیوب پہ آپ کو ملے گا۔ جج صاحبان کو میں نے خطاب کیا، پولیس کو، اسپائر کالج کو، سپیریئر کو، پاک انسٹیٹیوٹ کو میں نے اگلے دن خطاب کیا ہے۔ وہ آپ کو میرے چینل لاما ناصر مدنی آفیشیل اور لاما ناصر مدنی آفیشیل شارٹ کلپ، اس کے ریلیٹڈ ایک چینل ہے، اس کے اندر جائیں، چینل لکھیں گے نا جہاں، تو وہاں میرا وہ چینل، اس پہ آپ کو کلپ ملیں گے۔ میں یہی محنت کرنے کے لیے آیا تھا کہ آپ اپنے اندر یہ پیدا رکھیں کہ میرے پاس میرا اللہ ہے، یہ لفظ کسی کے لیے مت چوز کریں۔ اللہ حاضری قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم۔ یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا اللہ المشکلات، اللہ سب کی مشکلیں آسان فرما۔ حاجی محمد صاحب مسجد کے نمازی ہیں، اللہ ان کے جتنے عزیز فوت ہو گئے، ان کی عالیہ سمیت جتنے عزیز فوت ہو گئے، قبروں کو نور کو منور فرما۔ اللہ اس مسجد کے جتنے خادمین ہیں نیک دلی خواہشات پوری فرما۔ جتنے نوجوان مجھے سننے کے لیے آئے، میں دعا کرتا ہوں ان کو عزت والی ایمان والی روزی عطا فرما۔ اللہ جن کے کاروبار نہیں چلتے مشکلیں آسان فرما۔ ملک پاکستان کے قرضے دور فرما۔ آئی ایس آئی ایف آئی اے آئی بی رینجر اسپیشل برانچ 112 ٹریفک وارڈن عدلیہ سینن قومی اسمبلی ملک پاکستان کے تمام اداروں کی خیر فرما۔ اللہ اپنے محبوب کی سچی محبت عطا فرما۔ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالخیر فرما۔ پاکستان کو، کشمیر کو، فلسطین کو آزاد فرما۔ اللہ پاکستان میں جتنے مسئلے ہیں دور فرما۔ اللہ کشمیر کو پاکستان کا حصہ بنا۔ صلی اللہ تعالی